أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا وقال الذي جاء بالحق بشيرا ونذيرا أرادي به محمد رسول الله صلى الله عليه وسلم وشاب نشأ في عبادة ربه صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم اما بعد ہر قسم دی حمد و ثنا تعریف اور تقدیس اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام امام اعظم قائد اعظم مرشد اعظم ہادی اعظم پیغمبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا و عرفہ دے واسطے ہے۔ حضرات محترم معزز سامعین کرام اور پردہ نشین عزت دے لائق قابل صد احترام معززات مکرمات روحانی اسلامی ماؤں اور بہنوں، اج دا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ جوانی دی عبادت دی اوپر ہوئے گا، اور میرے مخاطب زیادہ تر نوجوان ہونگے۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت سانو ساریانو سن سنا کے اللہ ادھتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرات محترم، رگاں دے اندر گرم خون اور حوصلے جوان، اکھاں دے اندر چمک، جسم دے اندر چیتے جیسی پھرتی اور حدت شدت اور تمازت، یہ سب کچھ جوانی دی علامت ہے۔ ایک جوان خوبصورت نہ بھی ہوئے وہ پھر بھی خوبصورت ہے، کیونکہ جوانی نام ہی خوبصورتی دا ہے۔ جوانی درخت تے آ جائے درخت سونا بڑھ جاتا ہے، جوانی بوٹے تے آ جائے بوٹا سونا ہو جاتا ہے، جوانی جانور تے آ جائے جانور سونا لگن لگ پیندا ہے۔ تے انسان جدے بارے رب العالمین نے فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، میں انسان نو بڑے سونے سچے دے نال بڑے سونی ڈائی دے نال بنا چھڑے یہ اکھاں فٹ کیتیاں، نک بنایا، کن بنائے،
بل بنائے ہونٹ بنائے سینہ پھبایا چلن واسطے قدم پکڑن واسطے ہاتھ عطا فرمائے پورا ایک وجود بخشیا جویں دا وجود جویں دا سچا جویں دی ڈائی میں انسان دی فٹ کیتی ہے دی اندر انسان دا وجود تخلیق کیتا ہے کائنات دی کسے مخلوق نو ایڈا سونا وجود نہیں بخشیا اور پھر انسان ہوئے پھر جوان ہوئے تے سونا کیوں نہ ہوئے آئیے حضرات محترم میں انشاءاللہ اج دے اس پرفتن دور دے اندر اس چیز دی بڑی ضرورت محسوس کیتی ہے کہ اسیں چونکہ نوجوان ہاں تے ساڈے واسطے قرآن اور حدیث دی اندر کی رہنمائی ہے کیونکہ جوان ہی کسے ملت دے مقدر دا ستارہ ہو دے نے وہ جوان ہی ہو دے نے جڑے ستاریاں تے کمندہ پھینک دیں دے نے اور جوان ہی نے ایک دنیا دے نقشے دی اتے جنیاں بھی بڑیاں تبدیلیاں ہوئیاں نے جوانہ نے لے کے آدھیا اور جغرافیائی لحاظ نال ہون علمی لحاظ نال ہون سائنسی لحاظ نال ہون یا جنگی لحاظ نال جوان سینہ بسینہ ہر اول دستہ نے کسے بھی قوم دا کسے بھی مذہب دا کسے بھی علاقے دا کسے بھی ریاست دا کسے بھی نسل دا اور ساڈا ملک پاکستان تے ویسے ہی بڑا درخیز ہے پانی نہیں مٹھا ملدا ہے سیب بھی ایتھے نے انگور بھی نے کیلے بھی نے ہر چیز ایتھے موجود ہے پربت پہاڑ میدان فضائی علاقے سارا کچھ موجود ہے سمندر دریا نہراں جس طرح اللہ نے پاکستان نو ہر چیز بے شمار تے بے حساب تے بابرکت عطا فرمائی ہے اسی طرح اللہ نے پاکستان نو جوان بھی بڑے عطا فرمائے تو آئیے میں انشاءاللہ آج دے جمعے دے اندر جوانی دی عبادت دی اہمیت اور فضیلت تے بات کراں گا میری دعا ہے کہ اللہ کریم میرے سمیت میری ملت دے ہر جوان نو اپنا مطیع اور فرما بردار بنا لے اپنے دین دا دائی مبلغ اور اپنے دین دا مجاہد بنا لے تو آئیے ذرا سماعت فرمانا اللہ دا قرآن کی کہیں دے اور میرے پیغمبر دا فرمان کی کہیں دے جوانی دے بارے آئیے ذرا غور کرنا دعا ہے اللہ تعالیٰ سن سنا کہ میرے سمیت سن ساریانو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے امام اعظم قائد اعظم مرشد اعظم ہادی اعظم پیغمبر اعظم جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہے رب العالمین نے فرمایا نحن نقص علیک نبأہم بالحق انہم فتیت آمنوا بربہم وزدناہم ہدا وربطنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا اللہ دے پاک قرآن نے اللہ دی پاک کتاب نے اللہ دی سچی کتاب نے اللہ دی سچی کتاب قرآن مجید نے بے شک کئی واقعات بیان فرمائے تے جڑے واقعات اللہ نے قرآن دے اندر بیان فرمائے ایک محض مزہ لینا واسطے یا چسکا لینا واسطے یا انجوائے کرنا واسطے نہیں بلکہ جڑے واقعات اللہ نے قرآن اندر بیان فرمائے نے یہ واقعات اللہ نے ساڑھے واسطے بیان فرمائے کیوں تاکہ میرے محمد دی امت دے لوگاں دا دل نرم ہو جائے نصیحت مل جائے عبرت مل جائے اللہ اکبر حضرات محترم اے جڑا واقعہ ہن میں تواڈے سامنے بیان کرنے اے بھی جواناں دا واقعہ قرآن اندر اللہ نے ذکر فرمایا جواناں دا
کڑے جوان نے رب العالمین نے فرمایا نحنو نقص علیک نباہم بالحق انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی۔ معلوم دے جوان تے کائنات دے نقشے دیوتے بڑے بڑے آئے نے، لیکن جو معلوم جنہ جوانا دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے قیمتی الفاظ اندر بیان فرمایا۔ اے جوان بڑے قیمتی نوجوان نے، اے جوان بڑے مثالی نوجوان نے۔ آؤ جوانوں اج کل ساڈے آئیڈیل انڈیا دے ایکٹر بنے نے، ساڈے آئیڈیل تے رول ماڈل امریکہ دے ایکٹر بن گئے۔ آئیے اللہ نے قرآن اندر جواناں نو مخاطب کر کے جواناں دے رول ماڈل پیش فرمائے۔ کیویں دے نوجوان اللہ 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 ایڈے سونے نوجوان کہ جنہ دیاں اداواں اللہ دا قرآن بن گئیاں۔ اج دے جوانوں ذرا غور دے نال سنیا جے، اللہ فرما دے نے اسی قصہ بیان کرنے انہاں جواناں دا کہ جڑے جوان اللہ اکبر انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ہدی۔ ایک انج دے جوان نے انہاں دی صفات تے کوالٹیاں تے خوبیاں کی نے اللہ نے قرآن اندر نقشہ بیان فرمائے۔ اللہ فرماتے نے انہم فتیۃ آمنوا بربہم۔ اے جواناں دا سب تو بڑا کارنامہ اے ہے کہ اے اپنے رب تے ایمان لے آئے نے، اے اپنے رب تے ایمان لے آئے نے۔ جوانوں توجہ چاہیے، آمنوا بربہم، اپنے رب تے ایمان لے آئے نے۔ ایمان تے سارے ہی لے کے اوندے نے، ایمان تے بزرگ بھی لے کے اوندے نے، ایمان تے عورتاں بھی لے کے آئیاں نے، لیکن اللہ ایک انج دے جوان نے کہ جنہ دا ایمان دا تذکرہ، جنہ دے ایمان دا ذکر تو اپنی کتاب قرآن اندر فرمایا۔ کیا ایک کوئی خاص ایماندار نے؟ اللہ کریم نے فرمایا ہاں ایک خاص ایماندار نے، ایک خاص مومن نے۔ انہاں اس دور اندر اللہ دی توحید نو من لیا، انہاں اس دور اندر اللہ دی توحید دا اعلان کر چھڑیا کہ جس دور دے اندر اللہ دا نام لینا کبیرہ گناہ سمجھیا جاندہ سی، کہ جس دور اندر اللہ نو تسلیم کرنا بہت بڑا گناہ تو جناب سمجھیا جاندہ سی۔ اللہ اکبر۔ بادشاہ دانا دقیانو سے سورہ کہف دا دوسرا رکوع میں پڑھدا پیا۔ بادشاہ کہندا کہ رب میں رب میں الہ میں معبود میں مسجود میں اللہ اکبر۔ لیکن چند نوجوان اس شرک دی بدبو تو بچن واسطے، اس شرکیہ معاشرے تو بچن واسطے ایک جگہ تے اکٹھے ہو گئے۔ ہائے قربان جاواں او جوانوں، تسی ایک گلی یا محلے یا کسی بھی علاقے دے اندر جدوں اکٹھے ہوئے تہاڈا گروہ بنیا، تہاڈی پارٹی ہوئی نا، اللہ نے تہاڈے گروہ دا تذکرہ قرآن اندر بیان فرما چھڑیا۔ او جوانوں اکاڑی دیو، ساڈے نوجوان اگر کسے محلے اندر کٹھے کھڑو جان تے اللہ دی قسم شاموں پہلے محلے والیاں دے علامے آنے شروع ہو جاندے نے۔ ساڈے جوان کٹھے ہوندے نے تے پباں دے اندر، ساڈے جوان کٹھے ہون تے کلباں دے اندر، ساڈے جوان کٹھے ہون تے چوکاں دے اندر، ساڈے جواناں نو فرصت ملے پیزے کھان تو تے اللہ دا قرآن سمجھ آئے۔ اللہ اکبر۔ ساڈے جوان کٹھے ہون تاشا دیاں محفل اندر، او محفل نہیں جتھے تاش نہیں، او محفل نہیں جتھے بے حیائی نہ ہوئے، او محفل نہیں جتھے بے غیرتی نہ ہوئے۔ او جوانوں تسی بھی جوانو، اے او بھی جوان نے جنہ دیاں اداواں رب نے اپنا قرآن بنا چھڑے آئے۔ اللہ اکبر۔
جتھے جوان کٹھی ہو جان تے شریف بندے نو پسینہ آ جاندا ہے متا کہ کوئی شیطانی نہ کر دین متا انہاں دے کولوں کوئی فتنہ نہ پہ جائے کنی کترا کے کمزور بندے انہاں جواناں دے کولوں گزر جاندے نے کی کرنا انہاں جوانیاں نو اگ لانی انہاں جوانیاں دی اج جوانی ہے اللہ دی قسم درخت دی طرح جویں درخت جوان ہوندے کونپلاں تے شاخاں کڈدا ہے ٹھیک 2 یا 4 سال دے بعد او دے جناب اوپروں پتے گر جاندے نے او دیاں شاخاں تے ٹہنیاں سک جاندیاں نے او دا تنا کلا ہی کھڑا رہ جاندا ہے اللہ اکبر اللہ نے فرمایا اے کیویں دے نوجوان نے انہاں نے بادشاہ وقت دے خلاف بغاوت کر چھڈی اللہ دی توحید دا علم بلند کر چھڈیا اللہ دی توحید دا جھنڈا ہاتھ اندر پکڑ لیا بہ گئے میٹنگ کیتی ہے کی میٹنگ ہے اللہ اکبر اپنی میٹنگاں تو آپ ہی سوچدا جائیں میں تے اللہ دے قرآن دی ترجمے کرنے نے تو اپنی میٹنگ آپ ہی موازنہ کردا جائیں کمپیریزن کردا جائیں اللہ اکبر میٹنگ کیتی ہے لوگوں اپنے معاشرے دے اندر اپنے ملک دے اندر بڑا شرک عام ہے جگہ جگہ تے سجدے کیتے جا رہے نے بادشاہ دے سامنے اپنی جبیناں چکائیاں جا رہیاں نے کیوں نہ انج کریے نا کہ اسی اللہ دی خاطر اپنا کاروبار چھڑ دئیے اسی اللہ دی خاطر اپنا علاقہ چھڑ دئیے اسی اللہ دی خاطر اپنا درو بام چھڑ دئیے اسی اللہ دی خاطر اپنے رشتہ دار چھڑ دئیے اسی اللہ دی خاطر اپنا عیش و سکون چھڑ دئیے اسی اللہ دی خاطر اپنے اباؤں اجداد دی زمینہ چھڑ دئیے کاروبار چھڑ دئیے اللہ اکبر ادھروں میٹنگاں جاری ادھروں رب نے قرآن بنایا ادھروں میٹنگاں جاری ادھروں اللہ دے قرآن دیاں تا بن گئیاں جڑیاں اللہ نے کئی 100 سال بعد میرے نبی دے سینے تے نازل فرما دیتیاں اللہ اکبر وا جوانوں اللہ اکبر اللہ فرما دینے جدوں توحید دا انہاں جواناں نے نعرہ بلند کیتا وَرَبَّتْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ اِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ جدوں انہاں جواناں نے توحید دا نعرہ بلند کیتا میں پروردگار نے انہاں دے دلاں دے اندر سکینت اطمینان تے ثابت قدمی تے جوش تے ولولا اتار چھڑیا انہاں دے دلاں تے میں جناب اپنی الوہیت دیاں موراں لگا چھڑیاں انج کہہ لو میں اللہ انہاں جواناں دا بیلی بن گیا سبحان اللہ میں اللہ انہاں جواناں دا نصیر بن گیا میں اللہ انہاں جواناں دا مددگار بن گیا میں وکیل بن گیا انہاں جواناں دا اللہ اکبر رشتہ داراں نو پتہ چلیا منڈے ساڑے گمراہ ہو گئے نے تے منڈے ساڑے دین چھڑی پھر دینے نعوذ باللہ انہاں نے بادشاہ نو جا کے شکایتاں لائیاں کہیں دینے کہ جناب بادشاہ سلامت اسی تواڈے دردہ گانے تے تواڈے دردہ ہی گانے ساڑے کچھ نوجوان چلے کمڑے او جناب تو اڈا در چھڑ کے آسمان والے رب دا در ملی بیٹھے نے بلاؤ نا پیشی پاؤ نا گرفتار کیجئے بادشاہ نے کرندے دوڑائے گرفتار کیتا گیا جوانانو اے بات جوانو تو اڈے ہتھاں دے اندر ہاتھ کڑیاں تے پاؤں دے اندر بیڑیاں آئیاں اللہ دی توحید دی خاطر اللہ دی توحید دی خاطر ہاتھ دیاں ہاتھ کڑیاں تے پاؤں دیاں بیڑیاں زیور ہویا کر دیاں نے اے ہاتھ کڑیاں نہیں اے گہنے ہویا کر دینے اے بیڑیاں نہیں اے زیورات ہویا کر دینے اللہ اکبر آ گئے جوان بادشاہ نے آکھیا او دسو جوان
نو کی کر دے پھر دے ہو کی کہندے پھر دے ہو اللہ اکبر لاؤ لشکر موجود ہے بادشاہ دا سکہ چلدا پیا ہے کنے ہزاراں غلام تلواراں ہتھاں دے اندر لے کے کھڑے نے جواناں نو پتہ ہے کہ اگر اسی بادشاہ دے خلاف بولے اگر اسی اپنا عقیدہ ظاہر کر چھڑیا ساڈی بخشش نہیں ہوئے گی سانو جیل دے اندر سٹ دیتا جائے گا اللہ اکبر حضرات محترم غور کیجئے توجہ کیجئے جواناں نے ڈرے نہیں چکے نہیں ڈگمگائے نہیں متزلزل نہیں ہوئے بلکہ کی کہندے نے قاموا فقالوا ربنا رب السماوات والارض ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا کی کہندے نے او بادشاہ وا پلیکھی اندر نہ روی ربنا رب السماوات والارض ہم رب کا سجدہ کرتے ہیں یہ جو ہمارے خاندان والے آئے ہیں ہماری آبا و اجداد آئے ہیں سنو بادشاہ ہم رب کا سجدہ کرتے ہیں یہ سب کا سجدہ کرتے ہیں ہم مجاہد ہیں یہ مجاور ہے ہم یکجائی ہیں یہ ہر جائی ہے لقد قلنا اذن شططا هؤلاء قوم نتخذوا من دونه آلہا اللہ اکبر اسی اللہ تو ڈرن والے اسی کسی اور تو نہیں ڈرن والے او بات جوانو تو اٹی عظمت تو قربان جاواں اللہ اکبر بادشاہ وقت دے دربار چوں نکلے نا اپنی جان بچان دی خاطر الگ ہو گئے اور جان نہیں کمڑے ہو ایمان بچان دی خاطر ایمان بچان دی خاطر الگ ہو گئے اللہ نے قرآن اندر نقشہ بیان فرمایا وَإِذْ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَاعْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ هيئ لكم من امركم مرفقا اللہ اکبر کارنو چھڑ دیتا کتھے گئے دربار تے نہیں غار دے اندر گئے کتھے گئے دربار دے نہیں غار اندر گئے غار میں دربار پہ نہیں مجاور نہیں بنے مجاہد بن گئے موحد بن گئے اور جوانوں سنیاں جے ذرا ایسا جوان اللہ نو پسند ہے جس جوان دی چوڑی دی اندر رب نے توحید دا زیور پا چھڑیا توحید دے نال ملبوس ہے توحید دے نال بڑا خوبصورت پیا لگ دے ہتھاں دے اندر کڑے نہیں ہتھاں دیاں انگلیاں دے اندر چھلے نہیں کناں دے اندر والیاں نہیں اللہ اکبر گلیاں دے اندر لوکٹ تے سنہری زنجیراں نہیں بلکہ اللہ نو کیویں دا جوان پسند ہے جدے سینے دے اندر رب دی توحید دا روشن ستارہ چمکدا پیا سمجھ آ رہی گل اللہ اکبر اللہ حضرات محترم اللہ نے نقشہ بیان فرمایا وَإِذِ اعْتَزَلْتُمُوهُمْ کر چھڑ دیتا رشتہ دار اسی رشتہ دار چھڑے گڈی دی خاطر پیسے دی خاطر ابے نال لڑ کے میں علیحدہ ہویا امی نو گالا کڈ کے علیحدہ ہو گیا جدا نوجوان بہن دے نال لڑیا تے سامان چک لیا جدے نوجوان نے اللہ اکبر کوئی چرساں دی خاطر شراباں تے نشیاں دی خاطر اپنا علاقہ چھوڑ گیا کوئی زنا دی خاطر کر چھوڑ گیا کوئی کسی چیز دی خاطر کر چھوڑ گیا لیکن اے جوان اللہ دی خاطر کر چھوڑ گئے اللہ نے نقش بیان فرمائے رب العالمین نے فرمایا غار دی اندر چلے گئے غار دی اندر جا کے ڈیرے لا لے جدو ستے نا تے اللہ نے اوپر سکینت نازل فرما چھڑی اللہ نے سکینت
تو اتار چھڈی اینے مزے دے نال ستے اینے مزے دے نال ستے اللہ نے ایڈیاں کوڑیاں یاریاں انہاں جواناں دے نال لا لیاں کہ جوان ستے نے وَنُقَلِّبُهُمْ ذَاتَ الْيَمِينِ وَذَاتَ الشِّمَالِ اللہ اکبر ایک سیڈ تے ستے نے اسی انہاں جواناں دے نال انی گوڑی یاری لا لئی ایک سیڈ تے ستے نے انہاں دی سیڈ بدلن واسطے بھی اسی اپنے فرشتیاں دیاں ڈیوٹیاں لا چھڑیاں میرے ولی ستے نے میرے جوان ستے نے میرے لشکر دے منڈے ستے نے او فرشتوں او نوریو دوڑ کے جاؤ اونا دی کروٹ بدلن دا ٹائم ہو گیا میرے جواناں نو انی بھی پریشانی نہ آوے جا کے کروٹاں بدل دیو ہائے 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 انج دیاں پھریاں انج دے جوان انج دے اللہ اکبر حضرات محترم عقیدہ توحید دا زیور پہنیے عقیدہ توحید دا زیور پہنو جوانا نام متھا ٹیک جا کے درگاواں تے اللہ اکبر اللہ دی توحید دا نعرہ لگا دے جمیں نہ جوانا نے نعرہ لگایا سبحان اللہ توحید دی خاطر اللہ اکبر حضرات محترم اگے چلیے غور کیجئے جوان کنے دے جڑے موقع پا کے تے چونکے نہیں جلان دے جوان کنے دے جڑے موقع بن جائے تی اپنیاں جوانیاں سنبھال کے رکھ دینے ایسیاں جواناں دا ذکر اللہ نے اپنے قرآن اندر بیان فرمائے ایسیاں جواناں دا تذکرہ اللہ نے اپنے قرآن اندر بیان فرمائے جوانوں غور دینال سنیاں جی اللہ دے قرآن دیاں باتا نبی پاک نے فرمایا راجولن جوانیاں سب دیاں ہی نہیں پئیاں کہ میرا جوانے تو وکھریاں تیاں نوکھیاں جوانیاں لے آندیاں راجولن دعاتہو امرأتن ذات منصب و جمال فقال انی اخاف اللہ کریم دے نبی نے ایک بڑے خوبصورت جوان دا ذکر فرمایا ایسا بندہ ایسا جوان جنہوں ایک خوبصورت عورت ایک خوبصورت لڑکی تے صاحب حیثیت لڑکی مال والی عورت اپنے وال برائی دی دعوت دے وہ کبھی میں اللہ تو ڈر گیا وہ کبھی میں رب دا خوف آ گیا برائی دی دعوت نو قبول نہ کرے برائی دے نزدیک نہ جاوے حضرات محترم توجہ کیجئے غور کیجئے نبی پاک نے فرمایا اس عورت نو انکار کرنے والا بندہ کل قیامت دا دن ہوئے گا تپ دی زمین دی اتی اللہ سونے دی کرسی رکھ کے اتے بٹھا کے اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا اللہ اکبر عبد المنان وزیر آبادی یاد آ گئے انہاں دے مدرسے دے اندر ایک طالب علم جناب پڑھدا بڑا غریب طالب علم اللہ غریبی کوئی عیب نہیں اگر ایمان سلامت ہے غریبی کوئی عیب نہیں اگر ایمان سلامت ہے کچے کرانو می رب اپنیاں مجلساں دے اندر یاد کر دے کچے کران دے مکین رب دے فرشتیاں دے اندر انہاں دے نام لے جاندے نے اگر ایمان سلامت پکیاں کوٹھیاں تے ماربل تے پتھر دے اندر اگر گناہ کیتا جائے اللہ دے نزدیک انہاں دی کوئی ویلیو نہیں بڑا غریب جیا طالب علم او جناب او دو طریقہ کارے سی کہ لوکاں دے گھراں دے اندر روٹی لگی سی مدرسے چ پڑھن والےاں دے اوس کرو تسی کھانی ایس کرو بندیاں ڈیوٹیاں لائیاں سی کہ اسی طلباء نو اللہ دے مہمان نے روٹیاں کھواواں گے اللہ اکبر اس نوجوان دی بھی ڈیوٹی لگ گئی کہ اس گھر دے اندر تو کھانا جا کے کھانا ہے اللہ اکبر حضرات محترم توجہ کیجئے جوانی جدی بنا لو کہ اللہ دی قسم ممبراں کھڑو کے خطیب تواڈی جوانی دیاں مثالاں دیا کرن اے جدی جوانی بنا لو اے کوئی صحابی تے نہیں نا اے کوئی تابی تے نہیں نا اے ہنے تیرے پاکستان دا واقعہ تیرے ہندوستان دی سرزمین تے واقعہ اللہ اکبر اے نوجوان انہاں دے کارن
اندر کھانا کھانا واسطے جاندا کھانا کھاندا اللہ اکبر روٹین چل دی رہی ایک دن جویا گھر دے اندر کوئی بھی موجود نہیں ایک کھانا کھانا واسطے گیا تے جوان لڑکی نے دروازہ کھولیا دامے تصویر دی اندر پھسایا دامے فریب دی اندر پھسا کے جال سٹیا شیطان والا میرے نبی نے فرمایا شیطان ایڈا مضبوط نہیں شیطان کو لے ٹی وی پاور نہیں شیطان دے کول پاور تے نہیں لیکن شیطان دے کول کچھ انج دے جال نے جڑے بڑے مضبوط نے جڑے بڑے بڑے زاہد عابد پارسا تے نیک تے متقیاں نو کیرے دی اندر لے لیندے نے اے عورتاں وی شیطان دے جالاں دی اندروں جال نے شیطان اے شیطان دیاں رسیاں نے انہاں تو بچ جانا اللہ اکبر حضرات توجہ کیجئے انہیں رسی سٹی شیطان نے اپنی عورت دی شکل اندر اے جوان بڑا گھبرایا انکار کیتا کہندی انکار دی گنجائش نہیں اگر انکار کرے گی روڑا پاواں گی تہاڈا مدرسہ بند تیری عزت تار تار جنازہ نکلے گا اللہ اکبر جوان اور کوئی ترکیب نہ آئی اپنا ایمان بچان واسطے او جوانوں ساری رات 8 بجے تو لے کے 2 بجے تک موبائل تے انگلا حرکت کر رہی ہیں جال سٹن واسطے تمہیں جوانے او بھی جوانے جڑا انہا جالاں تو بچنا چاہندا تمہیں جوانے جڑا جال پانا چاہندا او دے تذکرے ممبرہ دیو پر تیرا تذکرہ کون کرے مامی شرم دی ماری اپنیاں سہیلیاں نو تیریاں کرتوتا نہیں دس دی اللہ اکبر حضرات توجہ کیجئے نوجوان کہنا مینوں واش روم دکھاؤ میں واش روم کر کے آنا جلدی کرو کچے کران دے کچے واش روم اوتھے ہی جناب پیشاب کرنا تو اٹھا کے باہر سٹنا اس واش روم دے اندر گیا گندگی ہاتھ دی اتے رکھی اپنے منہ دی اتے انج کر کے مڑی اپنے سینے تے ملدہ پہ آئے اپنے جسم تے ملدہ پہ آئے اس حالت دی اندر لڑکی دے سامنے آیا انہوں بدبو آئی کراہت آئی ہتھوں پھاڑ کے بار کڑ جھڑیا سردیاں دا مہینہ ایسے طریقے دناڑا کہ ٹھنڈے پانی نال غسل کیتا بخار چڑھیا تے 2 دنہ دی اندر منڈا مر گیا اللہ اکبر حضرات اللہ نے دنیا تے بھی عزت دین جتا فرمائی اینج لڑکے دا جنازہ اٹھایا گیا 4 پائی دی اندر لٹایا گیا جنازہ موڑیاں دی اوپر تے جناب قبر دے والے جایا جا رہے جڑے جنازہ پڑھنے والے 10 دینے پہ کہ اس بچے اس لڑکے اس جوان دی میت دے اندروں انج دی خوشبو پئی آندی سی کہ اسی اج تک ایویں دی خوشبو اپنے ناک نال کدے بھی نہیں سنگی اللہ نے جنت دی خوشبوواں دے انتظام فرما چھڈے اللہ اکبر انج دا جوان بن جویں یوسف علیہ السلام کیا حسن نہیں سی یوسف علیہ السلام کوڑے کیا جوانی نہیں سی یوسف علیہ السلام کوڑے نبی پاک نو معراج ہوئی معراج کی رات 3 آسمان تے جا کے یوسف دے نال ملاقات ہوئی نبی پاک فرمان دے نے جدوں میں معراج دی رات یوسف نو دیکھیا مینوں انج لگیا جویں اللہ نے ساری کائنات دا ادا حسن کلے یوسف نو عطا فرما چھڑے کیا یوسف دے سامنے شیطان دی رسی نہیں سٹی گئی اللہ اکبر عزیز مصر دی بیوی صاحب منصب ہے صاحب مال ہے اور مصر دی خوبصورتی مشہور ہے تے مصر دی سب تو خوبصورت ترین عورت اللہ اکبر پورے موقع بنا کے کہیں دیئے حیطہ لک اللہ دا نبی کہیں دے معاذ اللہ تعالیٰ نے اپنے نبی دا کیا ہویا ہے جملہ اینا پسند آیا ضائع نہیں کیتا کئی 100 سال بعد میرے محمد دے سینے تے قرآن بنا کے نازل فرما ہائے ہائے انج دے جوان بنو انج دا جوان بن تاکہ رب نو تیری جوانی دی ہر ادا پسند آ جا اللہ اکبر امام اعظم قائد اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھو، اغتنم خمسا قبل خمسن، پانچ چیزاں تو پہلے غنیمت سمجھو، کیونکہ جدوں پانچ چیزاں آ جان اے پانچ چیزاں چلیاں جاندیاں نے۔ کیڑیاں چیزاں؟ فرمایا شبابک قبل حرامی کا، اپنی جوانی دی ایام دن تے راتاں تے روز اپنی بڑھاپے تو پہلے غنیمت سمجھ لو، کیونکہ جدو بڑھاپا آ جائے پھر ماجونا کھاؤ یا ٹیکے لگاؤ، پھر کیپسول کھاؤ یا خوراکاں کھاؤ، بندہ جوان بولو جوان ہو سکتا؟ دسو نا، نہیں نہ ہو سکتا۔ دنیا کتھے ترقی کر گئی؟ کوئی جوانی دا فارمولہ ہے جے؟ اے چٹے وال کالے کرنے والا کوئی فارمولہ ہے جے؟ مڈوں کالے اگن ہے جی؟ اللہ اکبر۔ امام اعظم نے فرمایا اپنی جوانی نو اپنے بڑھاپے تو پہلے غنیمت سمجھو۔ دوسری حدیث اندر فرمایا قیامت دا درس دیتا جواناں نو نبی پاک نے فرمایا جوانو لا تزال قدم ابن آدم یوم القیامت عند ربہ حتی یسأل عن خمسن، قیامت دے دن بھی اللہ کریم ادو تک اپنے دربار اندروں پیر چکن نہیں دے گا جدو تک ہر بندے دے کولو پانچ چیزاں دا حساب نہیں لے لے گا۔ حساب ہوئے گا، ضرور ہوئے گا۔ اج باپ نو حساب دے یا نہ دے، تیرا حساب ضرور ہوئے گا جوانا۔ اج معاشرے نو حساب دے یا نہ دے، تیرا حساب ضرور ہوئے گا جوانا۔ اج بوڑے باپ نو گھر دے اندر ٹھڈا مار یا گالی کڈ، تیرا حساب ضرور ہوئے گا۔ اج معاشرے دے اندر ڈکیٹیاں کر یا قتل و غارت کری یا فساد کرتے بساں کٹ، تیرا حساب ضرور ہوئے گا۔ لڑائیاں لڑ، تیرا حساب ہوئے گا۔ جو مرضی کر، تیرا حساب ہوئے گا۔ آج قدم اٹھا کے سینہ تان کے پیا چلنے، قدم نہیں چکن دینا رب نے، نہیں چکیا جائے گا جوانا، نہیں چکن دینا رب نے قدم ایک بھی۔ کی کہنا ہے اللہ نے؟ فرمائے گا میرا رب تعالی دسنا ان عمری ہی فیما افناہو، دس اپنی عمر دے بارے، اے عمر کتھے گزار کی آیا، وعن شبابی فیما ابلاہو، اپنی جوانی دس کتھے گزار کی آیا، اپنی جوانی کیویں گزار کی آیا۔ اے چٹے ہو گئے کیویں ہوئے؟ اے جوان تو اپنی جوانی دا مختصر جی عرصہ کیویں گزاریا؟ اللہ اکبر۔ پھر اللہ قدم چکن دے گا، دسنا اپنے باپ نو نہ انداز، اپنی امی نو نہ انداز، میں تیرا کو صاحب دینا ہے، پیسے لے آؤ، گل مکاؤ۔ ساری رات محفلاں دے اندر باپ بوے دی راہ پیا ویکھدا، ساری رات باپ دی اکاؤنٹاں تے عیاشیاں، باپ بوے تے ول ویکھدا پیا، باپ دی اگوں اکھاں کڈے تے تو کڈے جوانا، جوان جو گیا۔ میرے ابا جی کہندے نے کہ جدوں پتر تسی نکے سی مینوں کوئی ٹینشن نہیں سی، ہن جوان ہو گئے ہو مینوں بڑیاں ٹینشناں نے، ہن مینوں رات نوں نیند نہیں آندی۔ میرے ابا جی کہندے نے اللہ ہن سمجھ آندی ہے کہ میرے باپ کیوں ایویں کیا کر دے۔ اللہ اکبر۔ حضرات محترم توجہ کیجئے، غور کر دے جانا ذرا کنجدا جوان بن نہیں، اپنے اسلاف نو ویکھ لے، اپنے آبا و اجداد نو ویکھ لے، او کنج دے جوان سن۔ اللہ اکبر۔ حضرت عمر بھی تے جوان سن، 27 سال دی عمر، جرت کسے کافر دی کہ میرے نبی والے ویکھ سکے، انج دے جوان۔ حضرت عثمان بھی تے جوان سن۔ اللہ اکبر۔ ساری زندگی سیدنا عثمان نے بازار دے اندر نظراں چک کے سامنے آن والے بندے وال نہیں ویکھیا، انی شرم تے نہ حیا انہاں دیاں اکھاں دے اندر۔ جدوں میرے نبی نے اسلام دا اعلان فرمایا
فرمایا او لوگو دار ارکم دی اندر کون سن؟ او سارے جوان سن. حضرت علی کون سن؟ او سارے جوان سن. کڑیل جوان سن, طاقتور جوان سن. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عثمان جوان سن. اوے عشرہ مبشرہ سعید بن زید, عبد الرحمن بن عوف, حضرت ابو عبیدہ بن جراح, ایک کون سن؟ جوان سن. سعد کون جوان؟ سعید کون جوان؟ گل مکدی مکائیے بلال کون جوان؟ او کنجدہ جوانے, کالے ہونٹ موٹے موٹے گنجلے وال, کالے رنگ دا, غلام ابن غلام ابن غلام, ماں بھی غلام باپ بھی غلام, حبشے دی اندروں وکدہ وکاندہ میرے محمد دی دہلیز دی آیا. اج دی جوانی بنا لئی کہ چل دائے جوان زمین تے وے دے قدمہ دا کھڑا کلا دی جنت اندر بھی آؤندا. اللہ اکبر. گل مکائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ جوان. روم و فارس نو فتح کنے کیتا جواناں نے, طرابلس دے اندر فتوحات دے چنڈے کنے گڈے جواناں نے. اوے اندلس دے ساحل دی اتے 100 دے قریب کشتیاں نو کنے اگ لگوائی. طارق بن زیاد جوان نے, انج دا اللہ نے کرم کیتا, انج دی اللہ نے اس جوان دی جوانی دی اندر برکت پا چھٹی کہ اللہ تعالیٰ نے اندلس نو مسلمانہ دے سامنے 800 سال تک پلیٹ دے اندر رکھ کے دے چھڑیا. 800 سال تک حکومت کیتی جدو جوان سدھے ہوئے. اللہ اکبر. جدو جوان سدھے ہوئے نا تے چین تک کوڑے پہنچے مسلمانہ دے. جدو جوان سدھے ہوئے ٹھیک ہوئے یورپ تک کوڑے پہنچے مسلمانہ دے. اوے عقبہ بن نافع کوڑا سمندر دے اندر محیط الاطلس دے اندر کوڑے دے پیر نے اور سمندر تے نظرانے کہندہ یا ربی محمد, اے اللہ دے نبی محمد, اے نبی پاک دے رب, اے میرے خالق کائنات, اے رب محمد, اگر میں نو پتہ چل جے سمندر دے پرامی کوئی کافر قوم رہندی ہے محمد دے غلام ایتھے بھی کوڑے پا دے. اللہ اے جدے جوان سنو. اللہ میں تینوں گلاں کیوں سنا رہے ہیں؟ تیری تے انہاں دی کی نسبت ہے؟ تیری جو انہاں دی کی نسبت ہے؟ تیریاں راتاں کتے, انہاں دیاں راتاں کتے, اور راتاں دے قیام کرنے والے تو راتاں نو شیطاناں دے نال, اور دن دے اندر روزے رکھنے والے صوم و صلاۃ دے پابند, تیرے کو ایک نماز فجر دی نہیں پڑھی جاندی. میں تینوں یہ گلاں کیوں سنا رہا؟ اللہ اقبال نے ہی رونا رویا ہے اپنی زبان دے اندر. اقبال دی گل سنا کے میں اپنی بات نو ختم کراں. کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے, کبھی اے نوجوان مسلم تدبر بھی کیا تو نے, وہ کیا گردوں تھا جس کا تو ہے ایک ٹوٹا ہوا تارا, تجھے اس قوم نے پالا ہے آغوش محبت میں, کچل ڈالا تھا جس نے پاؤں میں تاج سرے دارا, اور گدائی میں گدائی میں گدائی میں بھی وہ اللہ حوالے تھے غیور اتنے کہ منعم کو گدا کے ڈر سے بخشش کا نہ تھا یارا. تے گل سنیا جے جوانوں تے تڑپ جایا جے. غرض میں کیا کہوں, غرض میں کیا کہوں تجھ سے کہ وہ صحرا نشیں کیا تھے. اور لگژری گڈیاں جوانوں تواڈے کول, کیا کہوں او کیا کہوں تجھ سے کہ وہ صحرا نشیں کیا تھے. جہانگیرو جہانگیرو جہاندارو جہاں بانو جہاں آرا
جہانگیرو او جوان جہانگیر سن او جوان جہاں بان سن او جوان جہاں آرا سن او جہان دا حسن ہویا کردے سی جوان اللہ اکبر اور اگر چاہوں تو نقشہ کھینچ کے الفاظ میں رکھ دوں مگر تیرے تخیل سے فضوں تر ہے وہ نظارہ تیریاں نظرہ سکرینہ تو اتے جانتے تینوں اپنے اسلاف یاد آن تیریاں نظرہ پیزیاں تو اگے جانتے تینوں اسلاف یاد آن تیریاں نظرہ پب جی تو جناب سیٹتے ہوونتے تینوں جناب اسلاف یاد آن تیریاں نظرہ چوکیاں چرسیاں دیاں دروں گزرن والیاں ماں بہنہ دی عزت تو سیٹتے ہوونتے تینوں اسلاف یاد آن تینوں ابن قاسم یاد آ جائے تینوں محمود غزنوی یاد آ جائے تینوں ابن زیاد یاد آ جائے اللہ اکبر تے پھر اقبال نے شکوہ کیتا کڑا شکوہ تجھے آبا سے اپنے کوئی نسبت ہو نہیں سکتی تجھے آبا سے اپنے کوئی نسبت ہو نہیں سکتی کہ تو گفتار تو صرف گلہ ہی کرنا ہے کہ تو گفتار وہ کردار تو ثابت وہ سیارہ اور گواہ دی ہم نے جو اسلاف سے میراث پائی تھی سوریا سے زمین پر آسمان نے ہم کو دے مارا میری دعا ہے اللہ تعالیٰ میری ملت دے نوجوان مرد اور نوجوان خاتون دیاں اکھاں دے اندر حیا دا کاجل لگائے انہاں دی چال حیا دا سر چشمہ اور منبع بن جائے انہاں دیاں راتاں جڑیاں انٹرنیٹ تے والدین دیاں نافرمانیاں کر دیاں اللہ دیاں نافرمانیاں کر دیاں گزر دیاں نے دعا کریا کرو اللہ ساڑھے تیاں پترانو اللہ اپنا بھی فرما بردار بنا لے تے ساڑھا بھی فرما بردار بنا اے دعا کریا کرو اور ربنا حب لنا من ازواجینا و ذری اے والدین واسطے میں آخر تے گل کر رہے ہوں و ازواجینا قرۃ اعین وجعلنا للمتقین اماما ربا بیوی توں دے چھڑیے اللہ سونیا اولاد بھی دے چھڑیے لوکی نظرہ نیازہ نال مانگ دینے اللہ اولاد بھی دے چھڑیے تیاں پتران دے نال ویڑا پریا ہے اللہ میں تیرے کوڑ دعا کرنا ربا جی میں بیوی دیتی ہوں جی میں ادھے وچوں بچے دیتے ہی اللہ انہ دے وچوں میری اکھاں دی ٹھنڈک بھی پیدا کر میں وہ نہ ہوئے رات میں نیندرہ ہی نان میرے تی پتران دی وجہ تو میں اکھاں دی ٹھنڈک بھی عطا فرما اے دعا کر کے سویا کر رب ذوالجلال دی قسم حدیث سنیے یا نہیں پتہ نہیں کہ نبی پاک نے فرمایا دعوت الوالد لا تردو کہ باپ دے منہ دے اندروں نکلن والی دعا دے درمیان تے اللہ دے درمیان کسے قسم دا کوئی بھی رکاوٹ نہیں ہے اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین